مسلمان میں تے تو شیران دے وارث ہاں اج اساں کدڑاں دے وارث بن بیٹھے ہیں اج اساں وقت دے یزید دے وارث بن بیٹھے ہیں اساں شیر شاہ سوری دے وارث ہیں اساں صدیق اکبر دے وارث اساں خبیب بن عدی دے وارث حضرت عاصم رضی اللہ تعالی اساں وارث ہیں اساں کسے بجو تے کسے شیطان تے کسے گنجے دے وارث نہیں اساں محمد عربی دے شیراں دے وارث ہیں اساں محمد عربی دے شیران دے وارث ہیں بزرگ فرماندے سن کافر کو جھکنا نہیں بلکہ کافر نو اکھاں کٹ کے دکھانیاں نے اقبال نے کیا سی پانی پانی کر گئی مجھے قلندر کی بات جب تو جھکا غیر کے سامنے نہ تن تیرا نہ من تیرا اندہ بے شرما بے حیاوا تو غیر کو جھک گئے حضرت عاصم رضی اللہ تعالیٰ عنہ کے 10 صحابہ سن تے جھکے نہیں دوسرے کا مقابلہ بھی کر رکھے ہیں جھکے نہیں یہ نہیں آکے ہم بہت امن والے ہیں نہ کیا ظالمہ تو تیر آزما ہم جگر آزمائیں گے تینوں پتہ نہیں انہیں کہ ایسا محمد عربی دے ٹکڑا تے بلے ہیں اسا حبیب دے یار ہیں وقت دے یزید دے یار نہیں